میرے نبی دا کلمہ پڑھنے والے قرب جبار تو آنے والے ہو سلطان نور الدین زنگی قافلہ لے کے مدینہ طیبہ وال جا رہے آئی تے رو کے آخد آئے اے جان دیئے تے اے جان میری تے سینوری تر جاوے پر شالا شہر تیرے ول سجنا شالا شہر تیرے ول آقا کدے تتیوانا آوے سلطان نور الدین زنگی قافلہ لے کے مدینہ طیبہ آ گیا اتھے آ کے قافلے دا رکایا بڑھاؤ کی تائے مدینہ دے گورنر نو بلا کے اخدائے مدینہ دے اندر اعلان کر دے جن بھی مدینہ دے لوگ نے ساریاں نو کھانا میں کھلاوا گائی کلے کلے نو پیسے بھی میں بنڈا گائی سلطان دے ذہن چ خیالے وے نبی کریم نے جڑے دو انسان وکھائے جدو سامنے آن کے میں صورتاں بے کے پہچان لواں گائی سارے مدینے والے آگے اتھے بیٹھے لنگر کھا رہے سارے انو سلطان نور الدین زنگی اپنے ہاتھاں دے نال انعامات پیسے دے رہے آئے انہوں اوٹوں میں انسان نظر نہیں آئے مدینے دے گورنر پوچھ کے آخد آئے مدینے دے سارے لوگ آگے مدینے دے گورنر کہندہ سارے آگے نہیں صرف دو انسان نہیں آئے او کی تو ہو رہی آئے نہیں او مدینہ دے رہن والے نہیں لیکن انہاں جنت البقیع دے اندر خامے لگائے نہیں کدے کسے نو تنگ نہیں کر دے اتھے ہر ویلے اللہ اللہ کر دے نہیں اتھے بیٹھ رب دی عبادت کر دے نہیں بڑے سونے طریقے دے نال رہندے نہیں بڑے حسن سلوک دے نال رہندے نہیں سلطان کہندہ جاؤ انہاں نو لے کے آؤ جڑے پہلے انہاں نو بلایا گیا ہے سلطان نور الدین زنگی نے ویکھے آئے اے تے اوئی نے جڑے میرے نبی نے خواب چ مینوں 3 راتاں ویکھائے نے سلطان نور الدین زنگی نے تلوار کھڈی ہے انہاں دی گردن تے رکھ کے آکھدا ہے او دسو تسی کون ہو جے تسی سچ نہ بولے آ میں تہاڈیاں گردناں اڑا کے رکھ دے مانگائی انہاں جدوں موت نو ویکھے آئے انہاں بول کے آکھیں اسی مسلمان نہیں اسی یہودیاں سانو اس منصوبے دے بھیجیا گیا ہے مسلمان کہندے نے ساڈا نبی قبر دے اندر زندہ ہے اسی سرنگ کھود کے نبی دا جسم قبر چوں نکال کے نال لے جاواں گے اسی جا کے آکھاں گے جو تہاڈا نبی زندہ ہے آؤ سانو قبر کھود کے وچوں نبی وکھاؤ جدوں انہاں دے نبی دا جسم نہیں ہوئے گا اتھے مسلمان جھوٹے پہ جان گئی گرامی قدر حضرات نور الدین زنگی نو غصہ آ گیا انہیں اپنے ہاتھاں دے نال انہاں دیاں گردناں اڑا دتیاں نے لیکن نور الدین زنگی نو سمجھ نہ آیا ہے انہوں نے سرنگا کیتے کھودیاں نے ٹریا انہاں دے خیمے دے گیا ہے جا کے تھلو چٹائیاں ہٹائیاں نے ویکھ دکی انہاں دی مسلیاں دے تھلے چٹائیاں دے تھلے ایک سرنگ بنی ہے جڑی نبی دے روزے وال جا رہی بالکل نبی دے روزے دے قریب آ گئی نور الدین زنگی نو بڑا غصہ آ گیا گرامی قدر حضرات وجہ رکھے آ دے جڑے ویلے نور الدین زنگی آ گیا انہیں نو بھی مار دیتا ہے انہیں سیڈا تو نبی کریم دے روزے دے ارد گرد خندق پٹوائی ہے اوتے سیسا پگلوا کے انی ڈونگی خندق دوائی ہے گرامی قدر حضرات وجہ رکھے آ دے انی ڈونگی قدر خندق کے تھلوں پھانی نکلے آیا ہے نور الدین زنگی نے سیسا پگلا کے انہوں پھور کر دیتا ہے تے رو کے آخدہ کملی والی آئے اے
تیریاں لجپالیاں نے کملی والیا ہور بھی دنیا دے بڑے انسان نہیں لیکن اے لجپالی میرے تے کیتی آئے لے کملی والیا قیامت تک دیں جدا بندوبست کر کے چلا آئے قیامت تک کوئی تیری قبر دے کھول نہیں آ سکے گا کوئی خندق پھٹ کے تیرے روزے کھول نہیں آ سکے گا نالے ٹرتا جا رہی آئے نالے نبی دے روزے والوے خدا جا رہے آئے تے نالے پڑھدا جا رہے صدا و صدا ربے تیرا پڑھو پڑھو میرے نال صدا و صدا ربے تیرا دوارا یا رسول اللہ جتھوں دا غریباں دا گزارا یا رسول اللہ جدا دل کردا میں مدینہ جاواں اج میرا حاضری قبول ہو جاوے او تے میرے نال ہاتھ کھڑے کر کے ضرور پڑے گا صدا و صدا ربے تیرا دوارا یا صدا و صدا ربے تیرا دوارا یا رسول اللہ جتھوں دا غریباں دا گزارا یا جتھوں دا غریباں دا گزارا یا رسول اللہ رب کعبہ دی قسم ہے امتی میرے نبی دے نال دلوں پہ یار کردائے ہوئے ہر وقت دل دے اندر میرے نبی دا ہوکائے ہوئے اور جدو رات نو یاد کرے یاد سونا انہوں مدینہ بھولا لیندہ جے یا خود چل کے آکے زیارت کروا دیندہ ہے جدو اسی تسی ماڑے غریب لوگ جدو مدینہ طیبہ وال جانے آئے تے آخنے کتھے اسی کتھے مدینہ آئے تے بس ہی کوئی عرض کرنے سونے آئے ساڑا کوئی کمال نہیں سونے تیریاں لجپالیاں نے صدا و صدا دوارا یا رسول اللہ صدا و صدا ربے تیرا دوارا یا رسول اللہ صدا و صدا ربے تیرا دوارا یا رسول اللہ جتھوں ہوندہ غریبان دا گزارا یا رسول اللہ میرے نبی نے 3 باری زیارت فرمائی گرامی قدر حضرات مدینہ طیبہ دی تاریخ اٹھا کے دیکھ لو اور سعودیہ دے جڑے لوگوں نے انہاں پرانے بزرگاں کو لو پچھ کے بکھو تو ہم دسن گے کہ مدینہ طیبہ دے اندر بس آخری گل کر رہے ہیں سمیٹ رہے ہیں مدینہ طیبہ حضور دے روزے مبارک دے اندر نہ کسی طریقے نہ ایک کبوتر چلا گیا تے کبوتر جدو اندر گیا نا تے اندر جا کے وہ کبوتر کسی بھی وجہ تو خوراک نہ ملی یا کوئی وجہ تو وہ مر گیا وہ دیتوں میں نماز پڑھان تے ویکھن بدبو بڑی آ رہی انہاں بڑے انتظامات معاملات ویکھے سمجھ نہ آوے بدبو آ کے تو رہی ہے انہاں جدو تحقیق کی تے ویکھیا کہ نبی کریم دے روزے وال اس چیز دی ویکھیا تے اندر ایک کبوتر پیا تے او مریا آیا کبوتر انہاں سوچیا کہ ہن کیڑا جا کے نبی پاک دی قبر دے کولو کبوتر چک کے لے کے آوے کدی اتنی ضرورت تھی انہاں فیصلہ کیتا کہ کرنے انجاں کہ انج کرو کہ تسی دیکھو کہ پورے مدینہ دے اندر کوئی ایسا انسان ہے پوری دنیا تے انسان ایسا کہ جن نے کدے گناہ نہ کیتا ہوئے تو بول کے آخر دینے کہ ایسا انسان لبنا بہت ہی مشکل ہے
انہاں بول کے آکھا جے ایسا انسان نہیں لبدا تے انج کر لو وہ سیدان دا کوئی چھوٹا جنہ بچہ ہی لب لو، کوئی سیدان دا چھوٹا جنہ بچہ لب لو جنہ کدے گناہ نہ کیتا ہوئے، جنہ نہ بالغ ہوئے، بلوغت تک نہ پہنچیا ہوئے، چھوٹا جنہ نبی کریم دی آل دے وچوں بچہ سونا بڑا انہاں انتخاب کیتا تے انہوں سارا سمجھا کے اندر بھیجیا، تو جدو اندر گیا نا تو جدو انہیں کبوتر پکڑیا تے واپس آیا نا تے بچہ اچھی اچھی بول کے آکھے تھا واللہ محمد حی واللہ محمد حی واللہ محمد حی، پنجابی دا سادہ جا ترجمہ کر کے آکھاں تے بچہ رو کے آکھدا ہے اللہ دی قسم محمد اندر زندہ جے، اللہ دی قسم محمد اندر زندہ جے۔ انہیں اتنی گل کی تو انہیں چیخ ماری کو تا وساد ہو گیا۔ میرا نبی اڈا لجپال ہے، وہ غلامہ دے بڑا کرم کردہ ہے، کسے نو بلاندہ ہے مدینہ تے کسے کو خود چل کے آ جاندہ ہے۔ بس میرا آج دا ہی موضوع سے میرے نبی پاک نے رج رج کے پیار کرو، جڑا چاہتا ہے میں نے حضور دی زیارت ہوئے دل دے اندر عشق مصطفیٰ دا حکم بلند کر کے رج رج کے میرے نبی پاک تے درود پڑھیا کرو۔ جدو درود پڑھو گے تو سرکار کدے نہ کدے کرم کاری دین گے، کدے نہ کدے لجپالی فرما دیں گے۔ اللہ دے کے دعا جو سنیا اللہ اپنی بارگاہ قبول و منظور فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔